تلاشی انارے نکلے، موسم نہیں انار کا، بڑے جگہ دو بعد ایک انار ملیا، انہوں اپنی عباج آستین اسی کہنے ہیں نا عربی عباج کہنے عباج آپ نے اس طرح انار لیا چھپا کے آپ تشریف لے آ رہے ہیں گھر دی طرف آنے رستے کی دیکھیا ایک بندہ درخت تلے بیٹھیا ہائے ہائے پیا کرتا قریب گئے پوچھا کی ہو یہی انہیں کہا حضور بخار ہے فرمایا راج کیوں پہ ہیں آکھیا میں اس واسطے پہ ہیں کہ میرا کوئی پنڈ دا بندہ آ جائے سواری کے لے جائے چل نہیں سکتا آپ نے فرمایا اچھا کتھے جانے انہیں کہا فلاں جگہ کوئی نہ لیا آپ نے کہا کچھ کھان نو دل کر دئی انہیں کہا حضور تو ہوتے کچھ نہیں یہ ایک انار مل جائے طبیعت پہن جائے گی آج کوئی آکھے میں وادی آلہ شہنشاہ آج بنے ہیں نہیں میں وادی آلے دے دادے دی گل پیا سنانا کرانا ازلی سخیہ انار اس نے توڑیا دو ٹکڑے کیتے ایک ایک دانا کر کے اس مسافر نو کھلایا جنہیں کارتا نہیں پتا پیڑ دا نہیں پتا نا دا نہیں پتا علاقے دا نہیں پتا قصبے دا نہیں پتا قوم دا نہیں پتا کھلایا دم فرمایا چل پہ جدو ٹرے نا تے گھر آگے ہن دل تے پریشانی نہیں بھئی انار ایک سی حسین دی ماں گئی انار ایک سی حسن دی ماں گئی انار ایک سی خاتون جنت لئی انار ایک سی رسول اللہ دی بیٹی لئی ملال نہیں خوشی نہ گھر واپس آ رہے ایک پیر اندر ایک بار پچھو آواز آئی علی بڑی آکھے گا زبان آکھے گا علی رک جاؤ مڑ کے ویکھیا ایک بندہ چولی پھڑی دوڑدا بھی آتا ہے قریب آیا فرمایا کی ہویا ہے انہیں کہا میں بارگاہ مصطفی جو آ رہا ہوں رسول اللہ دے کول ایک مہمان آیا وہ تحفاتن انار لے کے آیا ہے تحفاتن انار لے کے آیا ہے حضور نے فرمایا علی نو دیا میں حضور انار دینا آیا ذرا توجہ کری کملیا یہ دولت دی لوڑ ہوئے نا قسم رب دی ہون میں صحیح تے صحیح کوئی رسدہ تے رسے ہون ماہی نو آ ساڑی جلیاں دی لوڑ نہیں ہوں آ ساڑے استقبالہ دی لوڑ نہیں ہوں ملک کہنے لگا میں کنے غیر مبارک دا دورہ کر رہے ہیں تے کدی فیر تے بیٹھ تے ایویں جلیاں پیاں پہنیاں اور تے جس نے واپسی سی تو گئی تو اللہ بھی سو اینار دے مجمع ہوئے گا تقریباً 100 مستورات سن اس تو علاوہ دوستانہ مجمع سی کہ سارے ٹوپی ہون شکر کریا کر قسمیں شکر کریا کر کوئی اتھو ہو کے ماہی مڑ کے بھی پھر بھی ساڑھے کملیاں رملیاں جو بیٹھ آتا نڑے آیا ہون ذرا کرم بیٹھی دنیا دی دولت ٹھوک کر تنیو مارتا ہے کرانا جلال تمکنک وقار آنے پوچھیا اوہ آنے والے کنے انار میں بولتے صحیح بس صاحب ایک باری تسی بھی آنکھو جا سبحان اللہ آنے تو اٹھا بڑا پر میرے میں رابطہ کر لو ذرا آنکھو سبحان اللہ توجہ کنے نہیں انہیں کہا حضور 9 انار سبحان اللہ 9 انار علی دے چہرے تے چلا رہا ہے پیشانی کے پسینہ آیا مسکرا کے ویکھیا آکھیا اے میں علی دے نہیں کسے ہور دے میں کسے ہور دے انہیں کہا حضور میں تو نہیں جاننا لاجپال نبی نے فرمایا انا مدینہ العلم واری کے نبابوہا تسی داماد رسول ہو اسنین کریمین دے والدے گرامی ہو خاتون جنت دے شوہر ہو میں تو انہوں جاننا اے انار تو آٹے فرمایا نہیں میرے نہیں اس اکیا تو آٹے اکیا نہیں اکیا تو آٹے جب نہیں کیوں وجہ آکھیا میرے
رب دا وعدہ زبان مصطفیٰ جو نکلے ہے میرے راہ تے ایک شے دیو میں 10 گنا دینا میری راہ تے ایک چیز خیال کرو میں 10 گنا دینا میں علی ہنے ایک کنار اللہ کی رضا لئی مسافر کو کھڑا کے آیا کہ میں علی دے ہوندے 10 ہوندے 9 نہ ہوندے جیل کو 10واں نار کڑیا اس آکھا حضور 10واں نار حاضر تو میں انج کیوں کیتے ہی اس آکھا میں سنیا سی لجپال نبی نے فرمایا سی انا مدینہ العلم واجد البابها میں علم دا شہر ہاں علی دا دروازہ ہے حضور میں تواڈے علم دی طاقت ویکھنا چاہتا سا تیری شان ویکھنا چاہتا سا تیرا وقار ویکھنا چاہتا سا تیری عظمت و توقیر ویکھنا چاہتا سا انار تے 10 ہی حضور نے عطا فرمائے بس سونے یاد رکھ ان سے قطرہ کوئی مانگے تو گہر دیتے ہیں ان سے قطرہ کوئی مانگے تو گہر دیتے ہیں اے سخی ابن سخی پاک پہ سر دیتے ہیں پیٹ سائل کفا کو کہو بھر دیتے ہیں یہاں تو زر دیتے ہیں فردوس میں گھر دیتے ہیں دعا کر اللہ کریم میرے مرشد کریم عمر خضر عطا فرمائے قدم قدم تے کامیابی اور کامرانی عطا فرمائے ماشاءاللہ آپ ذیشان واسطے تشریف لانے خطیب اسلام جناب محترم حضرت صوفی احمد علی صاحب عالم دربار علی آباد نحمد ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم درود پاک الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ مسد واجب الاحترام حضور خواجہ خواجگان محبوب المشائخ الحاج حضرت خواجہ محبوب الہی صاحب دامت برکاتہم العالیہ معزز برادران طریقت حاضرین و سامعین اللہ کریم دا احسان عظیم ہے امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا اور اس پرفتن دور وچ مرشد کریم دی بارگاہ وچ اے چند لمحات یاد خدا اور یاد مصطفیٰ وچ گزارن دی سعادت عطا فرمائی اللہ کریم نے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات وچ بھیجیا تے ہر طرف اندھیرے چھٹ گئے اجالے ہو گئے مکہ المکرمہ دی سرزمین تے دائیاں نے قدم رکھیا تے حلیمہ سعدیہ بھی ٹرتی جا رہی ہے لسی جائی ایک دستی مائی لوکی کہن حلیمہ لائی مکے والو ہوندی جاوے ہر بوا کھڑکوندی جاوے پر خیر کوئی نہ پاوے حلیمہ دی قسمت جاگی نبی کریم علیہ السلام دے دادا نال ملاقات ہو گئی حضرت عبد المطلب اپنے گھر لے کے آئے فرمایا حلیمہ میرے گھر آ میرے گھر بھی ایک شانہ والا بچہ آیا سبحان اللہ سبحان اللہ حلیمہ نے بیڑے چے قدم رکھیا تے خوشبوواں دے حلیاں نے استقبال کیتا انوار و تجلیات دی بارش ہے تے پہلی نظر پئی لگ گئی چوٹ محبت والی حضرات عزیز وقات تسی ویکھو اللہ نے سانو مرشد ایڈا سونا دیتا ہے اپنے نہیں جے غیرہ میں بھی قدم رکھیا غیر بھی کھلو کے تک دینے انگریز بھی کھڑے ہو کے بیک دینے چیرہ حضرات دی وقار اور رسول کتنا سونا ہوئے گا جی دے غلام میں دے سونے حلیمہ سعدیہ نے رسول اللہ دا جلوہ ویکھیا لگ گئی چوٹ محبت والی عشق نشے وچ آیا تن من دی رہی خبر نہ گائی ایسا عشق نے تیر چلا
ملے نہ ملے شان والا لال مل جائے. اور پھر جس وقت حلیمہ محمد نو پایا جا پلے عرش والے جھک جھک کے ویندے سی تھلے. عرشاں تے فرشاں تے پہ گئی دہائی حلیمہ نے لٹ لئی خدا دی خدائی. نبی کریم نو گود لے کے ٹر پئی سواری تے رسول اللہ نو سوار کیتا ہوندیاں سب تو جڑی پیچھے سی ہن سب تو اگے جا رہی. دائیاں پوچھنیاں نے حلیمہ سواری تبدیل ہو گئی ہے. فرمایا غور نال ویکھو سواری ہو ہوئی ہے سوار بدل گیا. کہ حلیمہ سوار کون ہے؟ فرماندیاں نے جنوں تساں نہیں سی چایا میں تا چائی وینیاں سونا میرے سے آیا میں تا وینیاں سونا میرے سے آیا میں تا چائی وینیاں جانیاں بنا دادا جیتے بھائی وینیاں جانیاں بنا دادا بھائی وینیاں سونا میرے سے آیا میں تا چائی وینیاں سونا میرے سے آیا میں تا چائی وینیاں جانیاں بنا دادا جیتے بھائی وینیاں جانیاں بنا دادا جیتے بھائی وینیاں سونا میرے سے آیا میں تا چائی وینیاں. حضرات دی وقار دا چیز جدوں آمنہ دے بیڑے وچوں چلی ہے. ڈاچی جدوں آمنہ دے بیڑے وچوں چلی ہے. اودوں دی گوری مخلوق نال رلی ہے. اودوں دی گوری مخلوق نال رلی ہے. نوریاں دی سنگت بڑائی وینیاں میں تا نوریاں دی سنگت بڑائی وینیاں سونا میرے سے آیا میں چائی وینیاں سونا میرے سے آیا میں. دائیاں نے پوچھیا حلیمہ جنیاں اتنیاں تعریفاں کرنی ہے ذرا سانوں بھی بھی زیارت کروا دے. فرمایا نہیں دائیوں ادب نال قریب آنا ادب نال نگاہاں اٹھاؤ. حضرات جنہ جلوہ مصطفیٰ 1440 ہجری ہے جنہ 1440 ہجری میں ذکر مصطفیٰ سنیا تے تڑپن لگ پہ انہاں دائیاں دی کیفیت کی ہوئے گی. حلیمہ فرمایا ادب نال قریب آؤ نگاہاں ادب نال اٹھاؤ تکو میں چن کو مکھڑا رانیے تکو میں چن کو مکھڑا رانیے. سارے جگ وچ ہے نا بھئی سارے جگ وچ ہے نا بھئی. ستے ہوئے نصیب جگائی میں تا ستے ہوئے نصیب جگائی وینیاں سونا میرے حصے آیا میں تا چائی وینیاں. انہاں دائیاں نے جس وقت رسول اللہ دا جلوہ ویکھیا تے تڑپ گئیاں. حلیمہ ویکھ کے منظر کہندی ہے کلی نہیں میں لٹی لٹی خلق ممی اے ہوئی ساڈا آسرا اے ہوئی ساڈا ممی اے ہوئی ساڈا آسرا اے ہوئی ساڈا ممی. میرے دوستو میرے حضور محبوب المشائخ دا یہ ہوئی تے مشن ہے. گلی گلی کوچے کوچے نگر نگر شہر شہر کریا کریا ملک ملک پوری دنیا وچ ایک کوئی پیغام ہے. دوستو دلاں دیاں تختیاں تے میرے خواجہ دا میسج لکھ لو کدی غافلہ غفلت چھوڑیا ناتا نال نبی دے جوڑے ہاں.
डुबे हुए बेड़े तारे सानू दसिया मुर्शद प्यारे ने पढ़ ला ज़मीना इत्थे जायदाद इत्थे कोठियां इत्थे हर चीज इत्थे रह जाएगी जिस्म दा लिबास भी उतर जाएगा कफन दियां चादरां विच लपेट के चारपाई चुक के टुर पैणगे तैनू कलियां घर तो कढणगे विच जंगल दे जा छड्डणगे तैनू हेठ कबर विच दबणगे पढ़ ला साढ़े तो पहले साढ़े बाप दादा परदादा उन्हां दे बाप दादा अज तक कितनी आदम अलैहिस्सलाम को लेके अज तक कितनी नस्लां आईयां ने हजरात हुण असीं दुनिया विचों साडी वारी लग जानी है बाबा फरीद फरमांदे ने फरीदा ओ पईयां दिसदियां ढेरियां जिन्हां ते कख पए उधरों कोई नहीं आउंदा इधरों लख गए मेरे खाजा दा पैगाम है आओ अंधेरी कोठड़ी नूं रोशन कर लो दी वकार जदों कलियां दिल घबरावेगा अल्लाह अल्लाह सुभान अल्लाह सारे मिट्टी दी मुट्ठियां भर के पाएंगे रात दी वकार बाप भी घर चला जाएगा भाई भी वापस चला जाएगा रिश्तेदार सब वापस चला जाएंगे जदों कलियां दिल घबरावेगा उत्थे कोई नहीं आन बचावेगा आन बचावेगा यौम यफिरुल मरउ मिन अखीहि व उम्मिहि व अबीहि व साहिबतिहि व बनी अल्लाह करीम ने कुरान में फरमाया कि क़यामत दे दिन मां बाप बहन भाई एक रिश्ते दा नाम लेके वादे दस देता है एक दूसरे को दौड़नगे हजरत अजीब काल और कब्र में जदों कलियां दिल घबरावेगा उत्थे कोई नहीं आन बचावेगा अगर ताल्लुक होया मुर्शिद कामिल दे देखो जिन्हां मेरे हुजूर किबला आलम ख्वाजा मोहम्मद अली दी गुलामी कीती हजरत सूफी नसीम अहमद साहब वक्त आया ते सामने काबा ते जुबान ते कलमा हजरत ख्वाजा निजामुद्दीन रहमतुल्लाह अलैह दा वक्त आया ते जुबान ते कलमा जारी हजरत सूफी मंजूर हुसैन साहब रहमतुल्लाह अलैह बुर्ज मंडी वाले हजरात इतना वसी इतना बड़ा जनाजा ते वक्त आया मैनू वो शख्स जेड़े उन्हां दे करीब सन अस्पताल विच वो कहंदे सी हजूर किबला आलम दे खलीफा इन्हां दी हालत ऐ सी बिस्तरे मर्ज ते लेटे ने करवट ले रहे ने लेकिन जुबान ते इधर करवट लेंदे ने ते तां भी कलमा पढ़दे ने इधर करवट ले रहे ने कलमा पढ़दे ने और जिन्हां दी निस्बत ना कामला दे नाल मेरे हजूर महबूब मशाइख दे दरीना खादम सूफी रियाज हुसैन मडल साहब दा इंतकाल होया ते जिक्र खुदा कर दिया इस वास्ते अगर ताल्लुक होया इन्हां पाकां दे नाल इन्हां सच्चियां दे नाल ताल्लुक होया फिर उथे कमली वाला आवे बोलो कमली वाला आवेगा उथे कमली वाला आवेगा सानू कमली हेठ छुपावेगा सानू कमली हेठ छुपा लोग समझते ने कामयाब होए जिदे कोल मालो दौलत दे अंबार ने लोग समझते ने कामयाब होए जिदी कोठियां ज्यादा ने लोग समझते ने कामयाब होए जिदी गड्डी चंगी है हजरात मेरे शेख करीम दा दर्स है कामयाब हो है जेड़ा कब्र विच कामयाब है क्योंकि कब्र ओ मंजिल है कब्र विच जेड़ा बंदा नजात पा गया असल विच भी नजात पा गया उथे कमली वाला आवेगा सन कमली हेठ छुपावेगा अल्लाह करीम आपदा साया दराज फरमाए आमीन व आखिर दावाना मुस्तफा जाने रहमत लाखों सलाम शमाए बज़ में हिदायत मेरा लाखों सलाम शमाए बज़ में
ولایت بلا سج گئے جن کے آنے سے دونوں جہاں سج گئے کملی والے کی آمد میں لاکھوں سلام پیارے رسول یہ سلام آج جانا ہو قبول سب حاضر اپنی مہرگائی منظور و منظور فرمائی بے مولا تمام دوستوں کی کل مشکلات آسان فرمائی تمام دوستوں دینوں کو بھی بہتر فرمائی سب جانا جانا اپنی مہرگائی منظور و منظور فرمائی جنہاں دوستوں دینی میں فرق میں دینوں کی ان کے مال شفا عطا فرمائی قرضہ ہے قرض صحیح عطا فرمائی بے اولادی سب اولاد عطا فرمائی بے نیومازت مال پڑھنے توفیق عطا فرمائی ان کے پاکسام سلام رکھیں عالم اسلام استقامت عطا فرمائی وقل خیر سمتم اللہ سمت خیر واللہ خیر محافظ رحم اللہ دوست لہرم نام کے بیٹھ جو بھی آمنے سوال موں کرے کے لئے بیٹھ جو